کلی گمراه دی د سنت نه خارج دی اعتقادي بدعتي دی نبی علیہ السلام خصوصیت بھی نبی علیہ السلام فرمائی ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق بے شک اللہ بزمک حرام کری دی دا انبیاء جسمون نشق وڑے اللہ پیغمبر بخبر قبل کی جوندے اگر تا رزق ملاوی گی اور ازمون اکیدہ الان کما وزیا دا رسول اللہ لاش مبارک جسد مبارک تھی مدینی مبارک کے روزہ مبارک کی جسنگ دفن لے شوئے ہو تروسا پوری پاک کا حال لے لیکن تبدیلی نظر آگلی لیکن تغییر نظر آگلے اور دابت تر قیمت پوری امدغ سے محفوظ ہوئی انشاءاللہ زمان عقیدہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبر مبارک کی حیات تے قبر تنزدے جسو گورشی اللہ دی مونگ تدغ سعادت را نصیب کی حالت درود السلام قبر تنزدے و یغی بخبل اوری دلرین اور طرف برشتو بزری سر رسول کی گی نبی علیہ السلام فرمائی من صلی علیہ اند قبری سمیت ہو ومن صلی علیہ نائید ابلغت ہو ابو داود کی حدیث دے ان ما من احد یسلم علیہ الا رد اللہ علیہ روحی حتی ارد علیہ السلام منسائی کی حدیث دے ان للہ ملائکتر سیاہین فی الارض یبلغونی بالامتی السلام عند القبر قبر تنزدی رسول اللہ فرمائی زب اخبلا و رب دلرین ماتر پرشنو بزری سر رسولے کی اور تقریباً دغا مضمون درس الویخ احادیث رسابیت زمان علماء لکری دی منکر گمراہ دے دا سنت نخارج دے اعتقادی بدعتی دے برحال مارس او دا انبیاء خصوصیت اللہ دی خلقتم دا اعزاز ورکڑی دا قرآن و دا دین طالبان ہوتا